الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم.
بسم اللہ الرحمن الرحیم اقتربت الساعة وانشق القمر قریب آ گئی قیامت اور پھٹ گیا چاند، دو ٹکڑے ہو گیا چاند۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے، انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر جو مسئلہ تواڈی خدمت بیان کیتا سی کہ اللہ وحدہ لا شریک نے اپنے پیغمبرانوں اپنے رسولانوں دنیا دے اوتے مبعوث فرمائے اور انہاں نوں اللہ نے بعض معجزات عطا فرمائے کہ جنہ معجزات دا مقصد ہے سی کہ لوگاں دی ہدایت دا سامان بنے، لوگاں دی ہدایت دا سبب پیدا ہوئے۔ لوگاں نشانیاں دا سوال کیتا، اللہ نے اپنے نبیاں دے ذریعے انہاں نوں نشانیاں دکھائیاں، اور جیڑی نشانی نبی دے ہتھوں اللہ دکھائے اس نشانی نوں معجزہ آکھیا جاندا ہے، اور جیڑی قدرت اللہ اپنے ولی دے ہتھوں دکھائے انہوں کرامت آکھیا جاندا ہے۔ معجزے تے ایمان لے آنا ضروری ہے، ایمان دا حصہ ہے۔ اگر کوئی معجزے نو نہیں مندا تے او بندہ مومن نہیں، مسلمان نہیں۔ جس طرح پیغمبر علیہ السلام دی ذات اور آپ دی رسالت تے ایمان لے آنا ضروری ہے، اسی طرح آپ علیہ السلام دے ہتھوں رونما ہون والے معجزات تے بھی ایمان لے آنا ضروری ہے۔ لیکن عقیدہ یہ رکھنا ہے کہ معجزہ نبی دے ہتھوں رونما ہوندا ہے، لیکن قدرت او دے اندر اللہ وحدہ لا شریک دی ہوندی ہے۔ کرامت ولی دے ہتھوں رونما ہوندی ہے، مگر قدرت او دے اندر اللہ وحدہ لا شریک دی ہوندی ہے۔ میں گزشتہ خطبہ جمعہ دے اندر متعدد انبیاء دے معجزات دا تذکرہ تواڈے سامنے کر چکے ہاں، اور او دے اندر میں قرآن وچوں اے بات واضح کر چکے ہاں کہ ہر معجزے دے اندر ذات اللہ دے نبی اور اللہ دے رسول دیے، لیکن قدرت دے اندر عرش والے رب دیے۔ رب دی مرضی اور اللہ دی قدرت شامل حال نہ ہوئے، کوئی نبی اور کوئی رسول اپنی مرضی دے نال معجزہ نہیں دکھا سکتے۔ حضرات، اسے ہی عنوان میں تواڈے سامنے آج بھی بیان کرنا چاہنا کہ میرے اور تواڈے پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہتھوں جیڑے معجزے میرے رب نے ظاہر کروائے، اپنی قدرت دا اظہار میرے پیغمبر دی ذات تو اللہ نے کیتا، وہ معجزات کیڑے نے؟ اور انہاں معجزات دے پیچھے بھی قدرت عرش والے رب دیے، ذات پیغمبر جناب محمد الرسول اللہ دیے صلی اللہ علیہ وسلم۔ اے مسئلہ ضروری ہے سمجھنا، کیونکہ اے دے تو بغیر بندے دا ایمان کوئی نہیں، بندے دا اسلام کوئی نہیں۔ عقیدہ توحید جب تک صحیح نہ ہوئے،
تب تک بندہ صحیح معنی اچ مسلمان نہیں جے بندہ پاویں لکھ دعوے کرے لیکن عقیدہ ٹھیک نہیں تے او دا ایمان ٹھیک نہیں، اور ایمان دے درست ہون واسطے عقیدے دا درست ہونا ضروری ہے۔ جیڑا میں عقیدہ گزشتہ خطبے تواڈے سامنے بیان کیتا سی، میں او دی ایک دلیل قرآن وچوں اج بھی دینا چاہنا، جو کہ گزشتہ خطبے دے اندر دینا چاہنا سا لیکن وقت دے ختم ہون دی وجہ تو نہ دے سکیا، کہ عقیدہ کی یہ کہ پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی دیگر انبیاء دی طرح اس وقت تک کوئی معجزہ نہیں دکھا سکتے جب تک اللہ دی قدرت اور رب دی مرضی شامل حال نہ ہوئے۔ پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی دیگر انبیاء دی طرح کوئی معجزہ اور کسے نشانی دا اظہار اس وقت تک نہیں کر سکتے جب تک اللہ دی مرضی اور رب دی قدرت شامل حال نہ ہوئے۔ اور اے دی دلیل میں اللہ دے قرآن وچوں گزشتہ خطبے دے اندر بھی تواڈے سامنے پیش کر چکے ہاں، اج بھی انشاءاللہ میں تواڈے سامنے رب دے قرآن تو ہی آغاز کراں گا کہ اللہ نے قرآن دے اندر اس بات دی وضاحت فرما دیتی ہے کہ میرے پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی اس وقت تک معجزے دا اظہار نہیں کر سکتے جب تک اللہ دی قدرت اور اللہ دی مرضی شامل حال نہ ہوئے۔ آؤ اے دی دلیل اللہ دے قرآن وچوں سماعت فرماؤ۔ میں سپارہ رب دے قرآن دا 15واں پڑھن لگا۔ سورت دا نام سورہ بنی اسرائیل ہے۔ اللہ دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہے مکے دے مشرکاں نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو مطالبہ کیتا کہ سانو نشانی دکھاؤ، سانو جناب کوئی معجزہ دکھاؤ، اگر تسی واقعی اللہ دے نبی ہو، اگر تسی واقعی اللہ دے رسول دے پیغمبر ہو تے پھر تواڈے واسطے خزانے ہونے چاہیے نے، تواڈے واسطے باغات ہونے چاہیے نے۔ جناب ساڈے سامنے آسمان تے جاؤ تے آسمان تو کتاب لے کے زمین تے آؤ، اسی ویکھیے کہ تسی ساڈے سامنے کتاب لے کے آئے ہو تے توانو نبی منیے تے رسول منیے۔ اے جدو مطالبات مکے دے مشرکاں کیتے تے میرے رب نے او دا جواب اپنے قرآن وچ دیتا۔ اے سپارہ 15 سورت دا نام سورہ بنی اسرائیل ہے، اور سورہ بنی اسرائیل دی میں آیت 90 تو شروع کر کے تے اگے 3-4 آیتاں میں تواڈے سامنے تلاوت کراں گا۔ بڑی توجہ فرمانا، اپنے عقائد و نظریات دی اصلاح کر لینا۔ اللہ دا قرآن اعلان کردہ ہے، کافراں نے مطالبہ کیتا کی آمدے نے وَقَالُوا لَمْ نُؤْمِنَ لَكَ حَتَّى تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا أَوْ تَكُونَ لَكَ جَنَّةٌ مِّن نَخِيلٍ وَعِنَبٍ فَتُفَجِّرَ الْأَنْهَارَ خِلَالَهَا تَفْجِيرًا أَوْ تُسْقِطَ السَّمَاءَ كَمَا زَعَمْتَ عَلَيْنَا كِسَفًا أَوْ تَأْتِيَ بِاللَّهِ وَالْمَلَائِكَةِ قَبِيلًا أَوْ يَكُونَ لَكَ بَيْتٌ مِّن زُخْرُفٍ أَوْ تَرْقَىٰ فِي السَّمَاءِ وَلَمْ نُؤْمِنَ لِرُقِيِّكَ حَتَّىٰ تُنَزِّلَ عَلَيْنَا كِتَابًا نَقْرَؤُهُ قُلْ سُبْحَانَ رَبِّي هَلْ كُنْتُ إِلَّا بَشَرًا رَسُولًا۔ اے جڑیاں
قرآن دیاں میں آیتاں پڑھیاں نے نا ہن انہاں دا ترجمہ سماعت فرما لو۔ ایک کافر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کو لا کے مطالبہ کی کرتے نے وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا، آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی اونی دیر تک تواڈے تے ایمان نہیں لے آنا جدوں تک تسی اپنی نبوت تے رسالت دی نشانیاں سانو نہیں دکھا دیندے، جب تک تسی کوئی ایسا معجزہ نہیں دکھا دیندے۔ فرمایا کی معجزہ تسی ویکھنا چاہندے ہو، کیڑی نشانی تسی ویکھنا چاہندے ہو؟ آندے نے حتی تفجر لنا من الارض ینبوعا، نبی توانو تا منیے ساڈے ویندیاں ویندیاں ایتھوں زمین دے وچوں ایک چشمہ پھٹ پوے، اس چشمے دے وچوں پانی جاری ہونا شروع ہو جائے، پھر منیے کہ تسی اللہ دے نبی تے اللہ دے رسول ہو۔ او تکون لک جنت من نخیل وعنب، یا پھر تواڈے واسطے ایک باغ ہوئے، اس باغ دے اندر کھجوراں بھی لگیاں ہون، اس باغ دے اندر انگور بھی لگے ہون، فتفجر الانہار خلالها تفجیرا، اس باغ دے وچوں نہر بھی جاری ہوئے، او دے وچوں پانی بھی چلدا ہوئے، او دے وچوں نہر بھی گزردی ہوئے، تے پھر منیے کہ تسی اللہ دے نبی تے رسول ہو۔ اے پتہ جے مطالبات جڑے انہاں نے کیتے نے نا اے کوئی عام مطالبات نہیں، کیونکہ مکے دی سرزمین دے اندر باغ اگانا بھی اس ویلے ناممکن سی، پتھریلی زمین ہے اور پتھریلی زمین وچ تے باغ نہیں نہ اگدے، اس ویلے مکے دی سرزمین دے اندر باغ اگانا بھی ناممکن سی، تے پانی تے پین نو نہیں سی لبدا، تے نہراں کتھوں چلنیاں سن؟ مکے دے اندر پانی ہے ہی کوئی آب زمزم دا کنواں سی یا پھر اس تو علاوہ کوئی ایک دو کنویں سن جتوں سارے مکے دے لوگ پانی پیندے سن، اور پین واسطے کنویاں وچوں پانی لے کے آندے سن، تے نہراں کتھوں چلنیاں سن، تے زمین تے ساری پتھریلی تے بنجر زمین ہے، اس مکے دی سرزمین وچ باغ کتھوں اگنے نے؟ آندے نے تینوں نبی تا مننا گے، تینوں رسول تا مننا گے، او تکون لک جنت من نخیل، ساڈے ویندیاں ویندیاں تے کھجوراں دا باغ اگا کے وکھا، اے دے وچ انگور بھی ہون کھجور بھی ہون، تے اے دے وچوں نہراں بھی چلدیاں ہون پانی دیاں، تے پھر تینوں منیے کہ تو نبی تے رسول ہے۔ او تسقط السماء کما زعمت علینا کسفا، یا پھر جویں تو دعویٰ کرنا ہے نا کہ جے تساں نہ منیا اللہ دی طرفوں عذاب آ جان ہے، تے انج کرنا آسمان دا ایک ٹکڑا ساڈے اتے گرا کے وکھا، آسمان دا ایک ٹکڑا ساڈے اتے سٹ کے وکھا، پھر سانو پتہ لگے تو نبی تے رسول ہے۔ او تاتی باللہ والملائکۃ کبیرا، یا تینوں نبی تے رسول تا منیے اللہ آسمانہ تو آ جائے، فرشتے آسمانہ تو آ جان، ساڈے سامنے اللہ بھی آ جائے، ساڈے سامنے فرشتے بھی آ جان، تے پھر منیے کہ تو نبی تے رسول ہے۔ یہ بھی کم نہیں کر سکتا۔ او یکون لک بیت من زخرف، یا پھر تیرے واسطے سونے دا ایک گھر ہونا چاہیے، تیرے واسطے سونے دا محل ہونا چاہیے، تو اس محل وچوں نکلے اوتے داخل ہوویں، سانو پتہ لگے تو اللہ دا نبی تے او دا رسول ہے۔ او ترکا فی السماء، یا پھر اسی تینوں نبی تا مننا گے ساڈے سامنے آسمان تے چڑھ جا، تے اساں تیرے آسمان تے چڑھن اتے بھی ایمان نہیں لے آنا۔ وَلَن نُؤْمِنَ لِرُقِيِّكَ حَتَّى تُنَزِّلَ عَلَيْنَا كِتَابًا نَقْرَؤُهُ، اونی دیر تک تیرے آسمان تے چڑھن اتے بھی اساں ایمان نہیں لے آنا جدوں تک تو آسمان تو ساڈے سامنے ایک کتاب لے کے نہ اترے، لیا کے کتاب سانو دے میں اسی اس کتاب نو پڑھیے تے پھر تینوں نبی تے رسول مننا گے۔ اے سارے مطالبے مکے والیاں کیتے، اور اے سارے مطالبے
जिस वक्त कीते उस वक्त उस किसे इंसान दे हाथ वस दी गल नहीं सी। ए मुतालबे कीते मक्के वालियां ने। की मुतालबे? मैं फिर एक दफा दोहरा दिया बात, कुरान दा तर्जमा मैं सुनाया तुहानू सूरत बनी इसराइल दा। मुतालबा की है, इत्थे जमीन विचों चश्मा पानी दा फुट पवे ते मक्के विच मैं दसिया पानी लभदा ही कोई नहीं सी, बड़ी पानी बड़ा गहरा सी जमीन के अंदर, पथरेली जमीन है। इत्थे जमीन में जो चश्मा फुट पवे, जे ये नहीं हो सकता ते फिर तेरे वास्ते बाग बन जाए जिदे च खजूरा भी होन ते अंगूर भी होन, उस बाग विच नहर पानी दी भी चलदी होए, और जिथे पानी पीन नूं ना लभे उत्थे नहर किथों चलनी है। ते जे ये भी नहीं हो सकता फिर आसमान दा कोई टुकड़ा साडे ते गिरा के वखा, जे ये भी नहीं हो सकता फिर अल्लाह नू ते फरिश्तियां नू इथे साडे सामने ले आया, जे भी नहीं हो सकता फिर तेरे वास्ते सोने दा कोई महल होना चाहिए। हुण मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी माली कैफियत दा हाल है वे, माली आपकी हैसियत दा मामला इस तरह है कि कदी घर विच खाना पकदा है, कदी खाना नहीं पकदा। फाकियां ते नौबत है, मेरे पैगंबर अलैहिस्सलाम दे साथी भी गरीब ते मस्कीन ने, और मेरे पैगंबर दे घर विच भी खजाने ते माल कोई नहीं। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे घर दे अंदर भी दुनिया दा सामान कोई नहीं। ए मेरे पैगंबर नू की आंदे ने, सोने दा महल होए, सोने दा कर तेरे वास्ते होए, या फिर इंज कर आसमान ते चढ़ जा, आसमान तो किताब लेके साडे सामने जमीन ते आ जा, असी उस किताब नू पढ़िए ते तेरे ते ईमान ले आईए। उन्हें सारे मुतालबे उन्हां तुहाडे ते मेरे पैगंबर इमामुल अंबिया जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम को कीते, ते मेरे पैगंबर मुख्तारे कुल नहीं, मेरे पैगंबर जो चान ओ कर सकन ते कुदरत नहीं रख दे। ए सिफत अल्लाह वहदहू ला शरीक दी है, मुख्तारे कुल अल्लाह दी जात है, जिदो जो चाहे करके वखान दी सिफत अल्लाह वहदहू ला शरीक दी है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ये सिफत नहीं, ते मेरे रब ने जिदो इन्हां मुतालबे कीते ना, ते मेरे रब ने मेरे नबी नू आखिया सोनिया इन्हां नू जवाब दे और क़यामत तक दे आने वालियां दे अकीदे साफ कर दे। अल्लाह की जवाब दिया? फरमाया इन्हां नू कह दे कुल सुबहान रब्बी, कुल सुबहान रब्बी हल कुन्तु इल्ला बशर रसूला। ऐ मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्हां मुतालबे करने वालियां नू कह दियो सुबहान रब्बी, और मेरा रब हर कमजोरी तो पाके, मेरा रब हर नक्स तो पाके, मेरा रब हर ऐब तो पाके, मेरा रब हर किस्म दियां कमजोरियां तो पाके, और जो चाहे करके वखा सकदा है। तुसीं आंदे हो जमीन विचों चश्मा फुट पवे, मेरा रब चश्मा जारी करके वखा सकदा है। जेड़ा इस्माइल दे पैरां थल्लों ज़मज़म दा चश्मा जारी कर सकदा है, ओ इथे मेरे सामने पानी दा चश्मा भी जारी कर सकदा है। तुसीं आंदे हो बाग तेरे वास्ते खजूरां ते अंगूरां दा होए, मेरा रब इथे हुणे ही एक लम्हे दे अंदर खजूरां ते अंगूरां दा बाग भी बना सकदा है। मेरा रब उन्हां दे अंदर पानी दियां नहरां भी चला सकदा है। मेरा रब मैनू आसमानां ते भी ले जा सकदा है, उतों किताब दे के मैनू जमीन ते भी भेज सकदा है। मेरा रब जो चाहे कर सकदा है। सुबहान रब्बी, मेरा रब पाके जो चाहे कर सकदा है। पर रही मेरी गल, तुसी मेरे को मुतालबा करदे हो हल कुन्तु इल्ला बशर रसूला। लफ्ज़ां ते गौर करना, हल कुन्तु इल्ला बशर रसूला,
میں محمد اللہ دا رسول ہاں تے نالے بشر ہاں، اللہ دا نبی ہاں نالے بشر ہاں، اللہ دا پیغمبر ہاں نالے بشر ہاں، میں تے بشر رسول ہاں۔ میرے اختیار وچ اے سارا کچھ کرنا نہیں، پر میرا رب جو چاہے کر کے وکھا سکتا ہے۔ سبحان اللہ۔ آ قرآن دا پارا 15واں سورہ بنی اسرائیل آیت نمبر 90 تو لے کے اگے رکوع ختم تک ساری آیتاں کر جا کے ترجمے والا قرآن لے کے خدا واسطے پڑھ لینا قرآن وچ کی لکھی ہے۔ اج لوگاں دے نظریات کس قسم دے نے؟ اج نظریات لوگاں دا اے وے، عقیدہ لوگاں دا اے وے، نبی مختار کل ہوندا ہے، نبی جو چاہے کر کے وکھا سکدا ہے۔ اوے اگر جو چاہے نبی کر کے دکھا سکدا ہے پھر میرا رب اے نہ کہندا سونیا کہہ دے سبحان ربی حل کنت الا بشر الرسول۔ اور میرا رب مختار کل ہے، جدو چاہے جو چاہے کر کے بخا سکتا ہے، تے میں تے اللہ دا نبی ہاں بشر رسول ہاں، میں تے اوہی کرنا ہے جو عرش والے رب نے مینوں حکم دینا ہے۔ جب تک اللہ دی قدرت رب دی مرضی شامل حال نہ ہوئے دنیا دا کوئی نبی تے کوئی رسول نہ معجزہ دکھا سکتا ہے نہ نشانی دا اظہار کر سکتا ہے۔ اللہ سانو اپنے عقائد دی اصلاح کرن دی توفیق عطا فرمائے۔ ساڈے نظریات کتاب و سنت دے مطابق نہیں، ساڈے عقائد کتاب و سنت دے مطابق نہیں۔ لوگوں سنو، جب تک عقیدہ مسلمان دا کتاب و سنت دے مطابق نہ ہوئے گا اے دی نجات نہیں ہونی، انہیں کامیاب نہیں دے ہونا نہ دنیا دے اندر نہ آخرت دے اندر۔ آؤ سنو، اے معجزہ میرے پیغمبر دکھان دینے پر کدی مرضی نل؟ اللہ دی مرضی نال، کدی قدرت نال؟ رب دی قدرت دے نال۔ اب دیکھو نا، ہن میں چند ایک معجزات دا تذکرہ تواڈے سامنے کرنا چاہنا۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ نے معجزات عطا فرمائے نے، تے جیڑے معجزات میرے پیغمبر نو دیتے نے انہاں وچوں ایک معجزہ رب نے ایسا عطا کیتا ہے جیڑا اج بھی موجود ہے۔ اج بھی 1450 سال گزر چکے نے، اج بھی وہ معجزہ موجود ہے، اور جب تک اس دنیا نے قائم رہنا وہ معجزہ موجود رہنا ہے۔ پتا جے وہ معجزہ کیڑا رب نے عطا کیتا ہے؟ معجزے دا معنی کی ہوندا ہے؟ معجزہ انہوں آندے نے جتھے عقل عاجز آ جائے، جتھے انسان دی عقل عاجز آ جائے، جتھے انسان دی عقل دی انتہا ہوندی ہے اتھوں اللہ دی قدرت دی تے نبی دے معجزے دی ابتدا ہوندی ہے۔ انسانی عقل وچ معجزہ نہیں آ سکدا، معجزہ آندے ہی انہوں نے جیڑا انسان دی عقل تو ماورا ہوئے۔ ہن ویکھو نا، میرے پیغمبر نو رب نے معجزہ عطا کیتا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نو اللہ نے معجزے دیتے، موسیٰ علیہ السلام گئے، نبوت ختم ہوئی تے معجزے بھی ختم۔ عیسیٰ علیہ السلام نو معجزے دیتے، عیسیٰ علیہ السلام آسماناں تے اٹھائے گئے تے معجزے بھی ختم۔ حضرت داؤد و سلیمان نو معجزے دیتے، دنیا تو گئے تے معجزے بھی ختم۔ اللہ نے یونس علیہ السلام نو معجزہ دیتا، دنیا تو گئے تے معجزہ ختم۔ اللہ نے جڑے جڑے نبی نو بھی معجزے دیتے، دنیا تو گئے تے معجزہ ختم۔ پر میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو رب نے معجزہ عطا کیتا، آپ دنیا تو ٹر گئے پر آپ دی نبوت چل رہی ہے۔ آپ دی نبوت، سارے بولو آپ دی نبوت چل رہی ہے، قیامت تک چلے گی۔ جب تک آپ دی نبوت چلے گی تب تک آپ دا معجزہ بھی چلے گا۔ اور وہ معجزہ کیڑے ہے جیڑا میرے رب نے عطا فرمایا میرے پیغمبر نو؟ اور دیکھو معجزہ، آواز آندی ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان
اللہ فرماندے نے مہینہ رمضان دا او مہینہ ہے جدے اندر اللہ نے قرآن نو نازل فرمایا ہے۔ اے قرآن کی ہے ہدی للناس، اے لوگاں واسطے ہدایت دا ذریعہ ہے، وبینات من الہدی والفرقان، اے ہدایت دیاں واضح نشانیاں نے، والفرقان، اور ایک قرآن فرقان ہے۔ فرقان دا معنی کی ہے حق تے باطل نو الگ الگ کرنے والا ہے، حق تے باطل نو جدا جدا کرنے والا ہے۔ تے معجزہ بھی کی ہوندا ہے، معجزہ بھی فرقان ہوندا ہے، معجزہ بھی حق تے باطل نو جدا جدا کرنے والا ہوندا ہے۔ رب نے اس قرآن نو معجزہ آکھیا ہے۔ قرآن دا دوسرا مقام آواز ہوندی ہے تبارک الذی نزل الفرقان، تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ برکت و ذات ہے جن نے معجزہ فرقان حق باطل وچ فرق کرنے والی کتاب اس قرآن نو اپنے پیغمبر تے نازل فرما دیتا ہے، اپنے بندے تے نازل فرما دیتا ہے۔ کادے لئی نازل کیتا ہے؟ لیکون للعالمین نذیرا، تاکہ اے پیغمبر اس قرآن دی وجہ تو لوگاں نو ڈران والا بن جائے۔ ہن اس قرآن دا معجزہ کی ہے اللہ نے اس قرآن دے اندر رکھے ہے۔ ایک مقام تے اللہ فرماندے نے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ اللہ فرماندے نے او کائنات دیو لوگو، اگر تسی اس قرآن دے منزل من اللہ ہون دے اندر، اگر اس قرآن دے برحق کتاب ہون دے اندر شک کر دے ہو، پھر ایک کام کرو، ایک کی کریے؟ فرمایا فاتو بسورت من مثلہ، اس قرآن دیاں 114 سورتاں نے، ایمنا سورتاں وچوں کسے ایک سورت ورگی کوئی ایک سورت بنا کے وکھاؤ۔ اس قرآن دیاں کنیاں سورتاں نے؟ 114۔ فاتو بسورت من مثلہ، فرمایا کلے ہی نہیں، اپنے اونا نو ہی بلا لو جنہاں نو تسی حاجت روا سمجھ دے ہو، جنہاں نو مشکل کشا سمجھ دے ہو، جنہاں نو اللہ تو علاوہ خدا سمجھ دے ہو، جنہاں نو رب تو علاوہ داتا سمجھ دے ہو، جنہاں نو اللہ تو علاوہ بیڑیاں پار لگان والا سمجھ دے ہو، اونا نو بھی سب نو بلا لو، آپ بھی سارے اکٹھے ہو جاؤ، اس قرآن دیا سورتاں ورگی کوئی ایک سورت بنا کے دکھاؤ۔ ان کنتم صادقین، اگر سچے ہوتے اس قرآن ورگی کوئی ایک صورت بنا کے وکھاؤ۔ اور ایک مقام تے اللہ فرماندے نے فاتو بعشر سور من مثلہ، اور اس قرآن دیاں صورتاں ورگیاں کوئی 10 صورتاں تے بنا کے وکھاؤ۔ اور ایک مقام تے اللہ پتہ کی اعلان کردے نے، اے بھی سپارہ 15واں جے سورت بنی اسرائیل جے، اللہ فرماندے نے کل ان اجتمعت الانس والجن الا ان یاتوا بمثل هذا القرآن لا یاتون بمثلہ ولو کان بعضهم لبعض ظہیرا۔ فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، انہاں لوگاں نو کہہ دیو لا ان اجتمعت الانس والجن، اگر انسان تے جن سارے اکٹھے ہو جان، اگر انسان تے جن سارے جمع ہو جان، کیڑی گل تے جمع ہو جان؟ الا ان یاتو بمثل ھذا القرآن، اس قرآن ورگی کوئی کتاب بنا کے لے آؤں تے سارے انسان تے جن جمع ہو جان، لا یاتون بمثلہ، او اس کتاب ورگی کوئی کتاب بنا کے نہیں جے لے آ سکدے، ولو کان بعضهم لبعض ظہیرا۔
اگرچہ انہاں دا باز دا مددگار بن جائے، ایک دوجے دے معاون بن جان، ایک دوجے دے مددگار بن جان، سارے رل کے بھی اس قرآن ورگی کوئی کتاب بنا کے نہیں جے وکھا سکدے۔ اور قرآن دے اس پہلے پارے دے اندر اللہ نے فرمایا فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي أُعِدَّتْ لِلْكَافِرِينَ۔ اللہ فرماندے نے او کائنات دے لوگوں، اگر تسی اس قرآن ورگی کوئی صورت نہیں بنا سکے، 10 صورتاں نہیں بنا سکے، ایدے ورگی کتاب نہیں بنا سکے، کوئی ایک صورت بھی نہیں بنا سکے، اگلی گل بھی سن لو وَلَمْ تَفْعَلُوا، قیامت آ سکتی ہے پر تسی اس قرآن دی کسے صورت ورگی کوئی صورت نہیں بنا سکو گے، بنا سکے بھی نہیں تے بنا سکو گے بھی۔ لم تفعلوا، تسی نہیں بنا سکے، ولن تفعلوا، تسی بنا سکو گے بھی نہیں۔ اور رب دا چیلنج جے چیلنج، بنا بھی نہیں سکے تے قیامت تک بنا۔ آج بڑے بڑے ادیب نے، بڑے بڑے خطیب نے، بڑے بڑے علماء نے، بڑے بڑے عربی دان نے، بڑے بڑے فصاحت و بلاغت والے نے، قیامت تک رب دا چیلنج ہے، معجزے اللہ دے پیغمبر دا، رب دی قدرت دی نشانی ہے۔ جاؤ اگر تو اسی اپنے دعوے دے اندر سچے ہو، اس کتاب نو کلام اللہ نہیں مندے، اس کتاب نو منزل من اللہ نہیں مندے، تے جاؤ اس کتاب دی کسے ایک صورت ورگی کوئی صورت بنا کے وکھاؤ۔ رب دا چیلنج ہے لن تفعلوا، قیامت تک بنا سکو گے نہیں بنا سکو۔ اور بنانا تے دور دی گل ہے، اور ساڈا تے اعلان ہے، اے دیاں حفاظتاں دی ذمہ داری کنے چکی ہے؟ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ فرماندے نے انہوں نازل بھی اساں کیتے ہیں، ایدیاں حفاظتاں بھی اساں کرنیاں نے، اور میرا تے اعلان ہے رب ذوالجلال دی قسم، آج تک کوئی مائی دا لال اور قیامت تک کوئی مائی دا لال ایدی زبر نو سیر کر سکیا بھی نہیں تے کر سکے گا بھی، ایدی سیر نو پیش نہیں کر سکے گا، ایدے نقطے نو تبدیل نہیں کر سکے گا، ایدے حرف نو تبدیل نہیں کر سکے گا۔ اے ہے میرے نبی دا معجزہ جیڑا انسان دی عقل تو ماورا ہے کہ لوگی ٹل لا بیٹھے نے انہوں بدل دئیے پر کوئی انہوں بدل سکیا۔ اے آج تک 1450 سال ہو گئے نے، آج تک یہ زبر نو کوئی زیر نہیں کر سکیا، زیر نو پیش نہیں کر سکیا، قیامت تک کوئی یہ زبر نو زیر نہیں کر سکے گا، زیر نو پیش نہیں کر سکے گا۔ اے میرے نبی دا معجزہ ہے جیڑا قیامت تک چلدا رہے گا، لوگ انو مندے رہیں گے، انو ویندے رہیں گے، ایدے تے ایمان لے آندے رہیں گے، اور انشاءاللہ لوگا دی ہدایت دا سبب بندہ رہے گا۔ اے معجزہ میرے نبی دے لیکن کلام عرش والے رب دے۔ مکے دی اندر نا ہر سال حج دے موقع تے، ہون تے حج اسی کرنے ہیں نا اللہ دی عبادت واسطے، ادوں لوگ حج کرتے سن اپنے بتاں دی رضا واسطے، حج کرتے سن ننگے ہو کے کپڑے لا کے، تے جیڑے بڑے بڑے اس وقت دے شاعر سن، عربی دے بڑے بڑے ادیب اس وقت موجود سن، ایڈے ایڈے بڑے ادیب سن اس ویلے دے کہ اج بھی تہاڈیاں یونیورسٹیاں دے اندر جیڑا ایم اے دا نصاب ہے نا، ایم اے اسلامیات اور ایم اے عربی دا، او دے اندر جڑیاں کتاباں پڑھائیاں جاندیاں نے او اس وقت دے جاہل شعراء دا کلام ہے۔ پتہ جی اس گل اج بھی تہاڈیاں ایم اے دیاں کلاساں دے اندر یونیورسٹیاں دے اندر جڑا عربی ادب پڑھایا جاندا ہے یہ اس وقت دے جاہل شعراء دا کلام ہے۔ وہ جاہل سن وکھری گل ہے، مشرک سن وکھری گل ہے،
لیکن عربی ادب وچ انہاں تو اگے کوئی لنگ نہیں سکیا. بڑے بڑے ادیب سن تے ہر سال جڑے چھوٹے ہوندے سن وہ اپنا کلام بنا کے لکھ کے تے بیت اللہ دیاں دیواراں دے نال لٹکا چھڑدے سن. کدے نال؟ بیت اللہ دیاں دیواراں نال لٹکا چھڑدے سن. تے جڑے وڈے ادیب ہوندے سن، وڈے خطیب ہوندے سن، وڈے استاد ہوندے سن، وہ ہوندے سن حج دے موقع تے او نالے طواف کردے سن، نالے کلام پڑھدے سن. جیڑا کلام سب تو ودیا ہوندا سی او دے تھلے اپنے سائن کر دیندے سن، او دے تھلے دستخط کر دیندے سن کہ آ کلام سارے کلاماں نالوں ول ہے. اور جدا او کلام ہوندا سی او دی پھر بلے بلے ہو جاندی سی. جدوں اسلام آیا نا تے ایک صحابی نے کی کیتا، ایک سورت قرآن دی چھوٹی جی سورت، اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. یہ تین آیتاں دی سورت ہے. ایک صحابی نے ایک گتے اتے ایک کاغذ اتے لکھ کے اینو بیت اللہ دی دیوار نال جتے ہور شاعراں دے شعر لٹکے سن، ادیباں دے کلام لٹکے سن، اوتھے میرے رب دے قرآن دی سورت نو اس صحابی نے لٹکا دیتا. اے آئے بڑے بڑے استاد آئے، بڑے بڑے ادیب آئے، بڑے بڑے شاعر آئے، بڑے بڑے کلام اتے قدرت رکھن والے آئے. انہاں نے سارے کلام پڑھے، لیکن جدوں اس سورت تے پہنچے ایک واری پڑھدا ہے، دوجی وار پڑھدا ہے، تیجی وار پڑھدا ہے، آخر تھلے اے لکھ دیندا ہے واللہ ما ھذا قول البشر. اللہ دی قسم اے کلام کسے انسان دا نہیں ہو سکتا. اے رب دے قرآن دا معجزہ ہے. اینو انہاں وی منیا جڑے مننا نہیں سن چاہندے، جڑے مننا نہیں سن چاہندے منن تے مجبور ہو گئے. تھلے لکھ دیتا اللہ دی قسم ما ھذا قول البشر. اے کسے انسان دا کلام نہیں. انسان ہو جا کلام کر سکتا ہی نہیں. اے معجزہ. میرے پیغمبر دنیا تو ٹر گئے نے، لیکن آپ دی نبوت جاری و ساری ہے، قیامت تک رہے گی، کیونکہ آپ خاتم النبیین بن کے آئے نے. جب تک آپ دی نبوت رہے گی تب تک رب دا کلام رہے گا، میرے نبی دا معجزہ قائم رہے گا. اور معجزہ انہوں آندے نا جنہوں ویکھ کے لوگ ہدایت قبول کرن. معجزہ وہی ہوندا ہے نا، نشانی وہی ہوندی ہے نا جنہوں ویکھ کے لوگ ہدایت قبول کرن. آج قرآن نو پڑھ کے یورپ وچ شاہی مسلمان ہو رہے ہیں کہ نہیں؟ اور قرآن نو پڑھ کے سمینو تو انو ویکھ کے نہیں، اسی دے چولا ہی بڑیاں مارنے ہیں نا، اسی دے نام نے آد مسلمان ہاں. کم ساڑے سارے بے ایمان والے نے کہلوانے اپنے آپ نو مسلمان ہاں. اے ساڑی وجہ تو نہیں، رب دے قرآن نو پڑھ کے. اسے واسطے تے وہ آندے نے قرآن تے پابندی لگاؤ. کی آندے نے؟ قرآن تے پابندی لگاؤ. اگر عیسائی پریشان نے، وہ آندے نے عیسائیت بچانا چاہتے ہو قرآن تے پابندی لگاؤ. یہودی پریشان نے، وہ آندے نے یہودیت بچانا چاہتے ہو اسلام تے پابندی لگاؤ. کافر حکومت پریشان نے، وہ آندے نے اگر اپنے ملک بچانا چاہتے ہو قرآن تے پابندی لگاؤ. انہوں نے پتہ ہے یہ قرآن جن نے پڑھ لیا انہیں پھر قرآن دا ہی ہو جانا ہے. اور اس وقت جن بھی یورپ دی اندر لوگ مسلمان ہو رہے ہیں وہ سارے ہی کہندے نے اساں قرآن پڑھیا تے اساں او پایا جو سانو سنایا جاندا سی او دے تو ہٹ کے پایا، جو سانو دسیا جاندا سی او دے تو ہٹ کے پایا. اساں قرآن نو مان لیا، مسلمان ہو گئے. اوے اللہ سانو بھی ایک قرآن پڑھن دی توفیق عطا فرمائے. اساں تے رکھ چھڑیا الماریاں دے اندر، اساں تے رکھ چھڑے انگیٹھیاں دے اوتے، اساں تے انو سانب کے رکھ چھڑے ہے مٹی نہ پہ جائے، دھول نہ پہ جائے، کٹا نہ پہ جائے. انو غلافاں دے پردیاں دے لپیٹ کے رکھ چھڑے ہے. پڑھن دا کم ہی موقع ہے.
اللہ سانو ایک قرآن پڑھن دی توفیق عطا فرمائے اور اس قرآن نو پڑھیے ہدایت مل دی ہے۔ اللہ اے معجزہ تو اپنے نبی نو عطا کیتا ہے، ساڈا عزت ایمان ہے، اور بھی کوئی معجزہ رب عطا کیتا ہی فرمایا ہاں اللہ وہ کیڑا معجزہ ہے؟ لو سنو، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو رب نے ایک معجزہ اور بھی عطا کیتا ہے کہ میرے نبی نال اللہ نے کلام کرنا ہے، میرے نبی نال رب نے گل بات کرنی ہے، تے رب نے میرے نبی نو زمین تو اٹھایا ہے، 7 آسماناں دے اتے سدرۃ المنتہا تے پہنچایا ہے، اور میرے نبی رات دے ایک گھڑی دے اندر گئے تے واپس بھی آ گئے۔ آج کئی لوگ اس معجزے دے منکر نے، آندے نے جی یہ نہیں ہو سکتا، کوئی انسان ایڈا لمبا سفر رات دی ایک گھڑی وچ کیویں کر سکتا ہے؟ مدینے مکے تو بیت المقدس دا جڑا سفر ہے نا، اونٹاں گھوڑیاں دے جدوں لوگ کردے سن تے 1 مہینے دا سفر سی۔ کنا؟ 1 مہینے دا مکے تو ٹردے سن تے بیت المقدس تو ہو کے آندے سن، 1 مہینے دا سفر اونٹاں گھوڑیاں تے اے مکے والے آندے نے اسی مہینہ پوری سواریاں نو مار مار کے کٹ کٹ کے تے اسی جناب ہو کے آنے ہاں بیت المقدس تو، اے آندا میں رات دی ایک گھڑی وچ ہو کے آ گیا، اسی کیویں من لئیے؟ اسی نہیں من دے۔ میرے رب نے آکھیا باہروں کوئی آندا ہے پیا؟ نہیں مشین دی نہیں، مشین دی ہوندی تو اندر مشین، اچھا باہروں آ رہے ہاں، اچھا وہ گیزر چلتا ہے نا، میں تواڈے لئی پانی پہ گرم کرتے ہیں، وہ گیس نہیں نہ ہوندا تے وہ پھر لکڑیاں وچ ڈاندے نے تے کوئی کاغذ وچ رکھ دینے تاکہ تواڈے لئی پانی گرم ہو جائے۔ پانی بھی تساں گرم لینا، دھواں بھی تسی لو۔ ہاں جی توجہ فرمانا، پریشان نہیں ہونا، ایک گیزر دا دھواں ہے۔ دعا کرو ہاں اللہ کو گیس دے چھڑے، 2 میٹر لوائے نے گیس ہوندی کوئی نہیں، روٹی بازاروں لے کھائی دی ہے۔ اے تے حال ہے ساڈے ملک پاکستان دا، اللہ انہاں ظالماں کولوں سانو نجات دے چھڑے، جڑے بل تھبا دے تھبا لئی آندے نے تے نہ گیس دیندے نے نہ بجلی دیندے نے۔ ہاں جی توجہ فرمانا، میں جڑی گل کر رہا میرے پیغمبر دا معجزہ معراج، میرے نبی دا معجزہ کی ہے؟ معراج، اے سارے دا سارا معجزہ ہے۔ آکھو کہ جی دلیل کی ہے کہ اے معجزہ ہے؟ واقعی گل ٹھیک ہے، کوئی انسان ہو کے تے ایک رات دے ایک پہر دے اندر مکے تو جا کے بیت المقدس تو ہو کے واپس نہیں آ سکتا۔ میرے پیغمبر صرف بیت المقدس تک نہیں گئے بلکہ میرے نبی مکے تو نکلے، بیت المقدس تے پہنچے، انبیاء نو اوتھے جماعت کروائی، او تو بعد میرے پیغمبر پہلے آسمان تے چڑھے، اور پتا جے احادیث دے اندر آندا ہے نبی پاک نے فرمایا زمین تو لا کے پہلے آسمان تک آج جیڑا ساری مسافت ہے 500 سال دی ہے۔ کنے سال دی ہے؟ 500 سال اگر کوئی بندہ سفر کرے پہلے آسمان دے پہنچ دے، پہلے آسمان دی موٹائی 500 سال ہے، پھر پہلے آسمان تو دوجے آسمان دا فاصلہ 500 سال دے، پھر دوجے تو تیجے آسمان تک دا اے فاصلہ 500 سال دے، ہر آسمان دا دوجے آسمان تک فاصلہ 500 سال دی مسافت ہے، ہر آسمان دی موٹائی 500 سال دی مسافت ہے، 7 آسمانہ تو اتے پھر سدرۃ المنتہا ہے۔ میرے پیغمبر مکیوں نکلے، بیت المقدس پہنچے، بیت المقدس تو اتاں چڑھے، پہلے آسمان تے پہنچے، دوجے تے پہنچے، تیجے تے پہنچے، چوتھے تے پہنچے، 5ویں تے پہنچے، 6ویں تے پہنچے، 7ویں تے پہنچے، انبیاء نال ملاقاتاں کیتیاں، پھر سدرۃ المنتہا تے پہنچے، اللہ نال
ہم کلام ہوئے وہ انسان ہو کے کوئی یہ سارا کچھ کر سکتا؟ رب آندہ واقعی نہیں کر سکتا۔ اللہ پھر تیرا نبی انسان بھی ہے، تیرا نبی بشر بھی ہے، تیرا نبی اللہ آدمی بھی ہے، انسان بھی ہے، پھر سارا کچھ کیویں ہو گیا؟ فرمایا میرے نبی نے نہیں کیتا، ذات میرے نبی دی سی پر کروا دے میرے آسا۔ اللہ تو کروا رہا سے ایدی کی دلیل ہے۔ فرما میرا قرآن پڑھو، آواز ہم دی ہے 12-15 پہلی آیت، سبحان اللذی اسرا، سبحان اللذی اسرا، سبحان اللذی اسرا بے عبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ فرماتے ہیں میرا نبی آپ نہیں گیا، اللہ کون لے کے گیا ہے؟ اور میں سبحان اللذی اسرا، پاک او ذات جن نے اپنے بندے نو رات دے ایک پہر دے اندر بیت اللہ تو بیت المقدس تک اور بیت المقدس تو 7 آسمانہ دی سیر کروائی، اے جن نے کروائی اور رب سبحان ہے، او پاک ہے، او جو چاہے کر سکتا ہے، او چونکہ جو چاہے کر سکتا ہے اس واسطے اپنے نبی نو زمین تو اٹھا کے 7 آسمانہ دی سیر کرا کے واپس زمین تے او سے رات دے حصے وچ بھی پہنچا سکتا ہے۔ معراج میرے نبی دا معجزہ ہے۔ آج کئی لوگ آندے نے او جی عقل نہیں ماندی، عقل نہیں ماندی، میرے نبی جیسے معجزہ معراج دا انکار کر دے نے۔ بڑے بڑے پڑھے لکھے، بڑے بڑے دنیا دے ڈگریاں والے تعلیم یافتہ اللہ دے نبی دے اس معجزے دا انکار کر دینے، آندے نے خواب وچ ہویا۔ کدے وچ ہویا ہے؟ خواب آئی سی نبی پاک نو، حقیقت وچ نہیں۔ اے اللہ ذوالجلال دی قسم ہے، جے خواب وچ سارا کچھ ہویا تے پھر کمال کد ہے؟ اوے تانوں کدی کسے نو خواب آندا ہے نا؟ کئی لوگ مینوں آ کے آندے او مولوی جی میں خواب ویکھیا میں آسماناں تے اڑ رہا سا۔ آندا ہے نا لوکاں نو خواب؟ کوئی بندہ آندا جی میں خواب دیکھیا وزیر آباد وچ میں بیت اللہ دا طواف پیا کرنا، آندا ہے لوکاں نو خواب۔ کئی لوگ آندے رہے جی مولوی جی میں خواب دیکھیا بڑا سونا باغ ہے، میں اس باغ وچ پھر رہا تے مینوں آکھیا گیا کہ رب دی جنت ہے۔ خواب دیکھیا تے جے میرے نبی نے بھی خواب ہی دیکھیا تے پھر کمال کادا؟ اور جے میرے نبی نے بھی خواب ہی دیکھیا پھر کمال کا دا؟ کمال تے اے وے میرا نبی جسم لے کے روح سمیت آسمانہ تے گیا، حقیقت دے اندر میرا نبی 7 آسمانہ دی سیر کر کے واپس آیا۔ یہ تے کمال ہے۔ تے جے صرف خواب ہی رکھنا تے کادا کمال؟ اس واسطے عقیدہ رکھو مضبوط، کیونکہ قرآن حدیث اس بات تے دلالت کر دینے کہ میرے پیغمبر جسمانی لحاظ نال صرف روحانی نہیں، جسمانی اعتبار نال میرے پیغمبر 7 آسمانہ دی سیر کر کے آئے نے۔ اور کیویں کر کے آئے نے؟ کدی قدرت نال؟ سارے نہیں بولے کدی قدرت نال؟ قرآن دا پارا جڑا 15 ہے نا، اے دی پہلی آیت ضرور جا کے ترجمے نال پڑھ کے ویکھیا جے۔ اللہ نے کیا کیا؟ سبحان اللذی اسرا بعبدہی، میں دا لفظی ترجمہ پیش کرنا، پاک او ذات اسرا بعبدہی جڑا لے گیا اپنے بندے نو، لے گیا، اسرا لے گیا، کی کر گیا؟ آپ نہیں گیا بلکہ عرشاں والا لے کے گیا ہے۔ کنو لے کے گیا؟ بے عبدہی، اپنے بندے نو، لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی، رات دے ایک پہر دے اندر مسجد حرام تو مسجد اقصی وال، الذی بارکنا حولہ، او مسجد اقصی جدے ارد گرد اساں برکتاں رکھ دیتیاں نے، لنوریہ من آیاتنا، تاکہ اسی انہوں اپنیاں نشانیاں
نشانیاں وکھائیے. اللہ کیوں لے کے گئے؟ تو بیت اللہ تو بیت المقدس کیوں لے کے گئے؟ بیت المقدس تو 7 آسمانہ تے کیوں لے کے گئے ہیں؟ فرمایا لِنُرِيَهُ مِنْ آیاتنا، لِنُرِيَهُ مِنْ آیاتنا، تاکہ اسی دکھائیے انہوں اپنی نشانیاں، تاکہ اسی دکھائیے انہوں اپنی نشانیاں. پتہ لگا کون لے کے گیا ہے؟ سارے بولو. میرا نبی آپ نہیں گیا بلکہ کون لے کے گیا ہے؟ اور لین کون آیا ہے؟ جبرائیل. اللہ دے حکم نہ لین آیا کون ہے؟ جبرائیل. نال لے کے کی آیا ہے؟ ایک سواری جیدہ نام ہے براق. تے نبی پاک فرماندے نے سواری دی رفتار پتہ کنی ہے؟ سونیا کنی؟ فرمایا جتھوں تک نگاہ جاندی سی اوتھے براق دا پہلا قدم پہندا سی. سبحان اللہ. اے سواری کسے جاپان جو بنی سی؟ اے فرانس جو بنی سی؟ اے اللہ نے بھیجی سواری. جبرائیل لے کے آئے. پھر کئی لوگ نا شکوک و شبہات پیدا کر دینے، ایویں لوگوں کو گمراہ پہ کر دینے. اے جی ویکھو نبی پاک نے بیت المقدس وچ نبیاں دی امامت کرائی کہ نہیں؟ میں کہا جی بالکل کرائی. اے سارے نبی اوتھے موجود سن، آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبی موجود سن. میں جی بالکل سارے موجود سن. پھر نبی پاک آسمانہ تے گئے، میں کہا جی بالکل گئے. پھر آدم علیہ السلام پہلے آسمان تے ہے سن، میں کہا جی ہے سن. حالے ہن زمین تے سن تے ہن آسمان تے بھی سن. کیڑی گل تہاڈی منیے؟ گل سمجھ آئی جی؟ نماز پڑھائی بیت المقدس وچ جی پڑھائی، اوتھے نبی ہے سن، میں کہا جی ہے سن. سارے موجود سن جی، سارے سن. پھر آسمانہ تے گئے، اوتھے آدم علیہ السلام نے ملاقات ہوئی، میں کہا جی ہوئی. موسیٰ علیہ السلام نے میں کہا جی ہوئی. عیسیٰ علیہ السلام نے جی ہوئی. ہارون علیہ السلام نے بالکل جی ہوئی. ادریس علیہ السلام نے جی ہوئی. ابراہیم علیہ السلام نے جی ہوئی. آندے نے کیڑی منیے؟ حالے ہن زمین تے سن، چٹ لنگیا نہیں، آسمانہ تے بھی ملاقات ہو رہی ہے. او منیے کیا منیے؟ میں کہا جے تو قرآن مننے، جے تو نبی دا معجزہ مننے، جے تو رب دی قدرت مننے، پھر اے بھی من او بھی من. کیونکہ نبی آپ نہیں آئے، لے آن والا اللہ. نبی آپ آسمانہ تے نہیں گئے، لے جان والا بھی اللہ. او لے آن تے انہوں کوئی ٹائم لگ دے تے واپس لے جانتے کوئی ٹائم لگ دے. تو اپنے ورگے ہی سمجھے سارے انہوں، تو رب نو سمجھے ہی نہیں. ما قدر اللہ حق قدر ہے. اینا ظالمہ نے اللہ دی قدر نہیں کی تھی جی میں کرن دا حق سی. اینا اللہ نو سمجھے کی ہے. اللہ فرماندے نے میں تے ایک کن کہنا نا کن. قرآن دے بچے ایک جگہ تے میں پڑھا رہا سا وَمَا أَمْرُ السَّاعَةِ إِلَّا كَلَمْحِ الْبَصَرِ. اللہ فرماندے نے کہ تو قیامت ہونی ہے نا، اے نہیں کہ پہلا میں او ملک تباہ کرنا ہے، پھر او کرنا ہے، پھر او کرنا ہے، پھر او کرنا ہے. نہیں، قیامت دا معاملہ انج دا ہونا ہے، میں کن آکھنا ہے، ہر چیز فنا ہو جانی ہے. اللہ کنا کو ٹائم لگنا ہے؟ فرمایا کلمح البصر، جنہ کو ٹائم تیرے آنکھ چپکن تے لگ دے. کلمح البصر، اور جنہ کو ٹائم تیرے آنکھ چپکن تے لگ دے نا، میں کون آکھنا ہے ہر شے فنا ہو جانی ہے. اوے او رب جیڑا کون کہہ کے ساری کائنات نو آنکھ چپکنے جو فنا کر چھڑے، او رب نبیاں نو زمین تے نہیں لے آ سکدا. او میرے نبی تو پہلا آسمان تے انہاں نبیاں نو نہیں پہنچا سکدا. اوے معجزہ ہوندا ہی انہوں نے جدے قدرت عرش والے رب دی ہوندی ہے. میرے پیغمبر فرماندے نے میں معراج کر کے آیا نا واپس مکے دے اندر تے مکے والن میں سویرے دسیا بھائی میں اج راتی بیت المقدس گیا سا، میں 7 آسمانہ دی سیر کر کے آیا. او جڑے سے نا چودھری ابو جہل انہیں رولا پایا، آندا مکے والے کٹھے ہو جاؤ نواں شوشا. انہاں کیا چودھری کی ہویا ہے؟ آندا ویکھو اسی مہینہ اونٹ کٹ کٹ کے بیت المقدس وچ جانے ہاں.
تے اے آندا میں راتوں رات بیت المقدس تو ہو کے واپس بھی آ گیا. ہسنا شروع کر دیتا, رولا پانا شروع کر دیتا, انہاں آوازیں کسنے شروع کر دیتے. تے ایک وچوں نہ بولیا, آندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم تو جوان ہے, میں بیت المقدس ویکھ کے آیا. تے اساں بھی بیت المقدس ویکھیا, کئی بار اساں بیت المقدس ویکھیا ہے. چل انج کرنا, ایتھے ساڈے سامنے کھڑا ہو جا تے سانو دس بیت المقدس دیاں کھڑکیاں کنیاں نے, بیت المقدس دے دروازے کنے نے. صحیح مسلم دی روایت ہے, میں اپنی اکھاں نال پڑھیے بخا سکنا. آندے نے سانو دسنا اے بیت المقدس دیاں کھڑکیاں کنیاں نے, بیت المقدس دے دروازے کنے نے. تے میرے نبی فرماندے نے میں پریشان ہو گیا, میں غمزدہ ہو گیا. اللہ, میں کوئی کھڑکیاں گنن گیا سا, میں کوئی دروازے گنن گیا سا. اے آندے نے 10 کھڑکیاں کنیاں نے, 10 دروازے کنے نے. اللہ مینوں کی پتا ایدیاں کھڑکیاں کنیاں نے, اللہ دروازے کنے نے. جے میں نہ دسیا انہاں مینوں چٹھلا دینا ہے, انہاں کہنا اپنے کولوں ہی گلاں کردا ہے, کوئی نہیں ویکھ کے آیا. تے میرے رب نے آکھیا سونیا وہی آ گئی, وہی سونیا پریشان نہ ہو, ایتھے کھلو جا, اسی بیت المقدس سامنے لے اونے آ, ویندا جا تے گن گن کے دسدا جا. ہاں تو لیا ہاں اتھوں وزیرآباد دا کوئی مکان چوکے جلال پورے. اے معجزہ میرے مصطفیٰ دا. نبی پاک فرماندے نے میں کھلو گیا تے اللہ نے سامنے بیت المقدس دی انجے تصویر لے آندی, میں گن گن کے دسدا جا رہا, کھڑکیاں انیاں نے, دروازے. ذات میرے نبی دی ایک قدرت اللہ دی ہے. اور معجزہ کون نہیں مانتا, جڑا نہیں مانتا بے ایمان ہے. پر من قرآن کہہ رہے ہیں, حدیث کہہ رہی ہے, ذات نبی دیے قدرت. وگرنہ نبی پاک دے فرمان میں قاعدہ حدیث ہے لفظ نے, نبی پاک فرمان نے جدوں نہ سوال کیتا نا کہ کھڑکیاں دے دروازے دسو جی کنے نے, تو میں پریشان ہو گیا. اللہ ایک ہی بنے, رب نے آکھیا پریشان نہ ہو, ویندا جا تے دسدا جا. اے جے قدرت میرے رب دی, ذات نبی دی, معجزہ نبی دا. سارا معراج ہی میرے پیغمبر دا معجزہ ہے. اللہ نے اپنی قدرت دے نال معراج کروایا ہے. رب نال ہم کلام ہوئے, جنت ویکھی, جہنم ویکھی. میرے پیغمبر نے دیگر نبیاں دی امامت کروائی, اور امامت بھی جڑی کروائی ہے نا, اے بھی کمال ہے میرے نبی دا. تے اے وچ بھی قدرت اللہ دی ہے. کمال کیویں میں, اللہ دے سارے نبی کھلوتے نے, آندے نے لوگ آندے نے جی نبی پاک دا شان نہیں ماندے. اوے او کیڑا خبیث ہے جڑا نبی پاک دا شان نہیں ماندا. سن نبی پاک دے اگے بیت المقدس وچ سارے نبی کھلوتے نے. جبرائیل فرماندے نے سونیا اگے آؤ, امامت کرواؤ. جبرائیل ایڈے ایڈے جلیل القدر, ایڈے ایڈے اولو العظم پیغمبر, ایڈے ایڈے پر گزیدہ نبی موجود نے, تے میں امامت کرواواں. فرمایا رب دا حکم ہی ہے وے. اے وجہ کی ہے, فرمایا تسی اج انہاں سارے نبیاں دی امامت کرواؤ گے. رب کائنات نو دسنا چاہندا ہے اج تو بعد امامت, سیادت, رسالت, پیغمبری, نبوت اگر رہے گی تے محمد کول رہے گی, تے محمد دی امت کول رہے گی. تو انو اج امام الانبیاء رب نے بنانا ہے, امام الرسول بنانا ہے. ساری کائنات دے رسولاں دا ایمان بنا کے رب نے کائنات نو دسنا ہے وے میرے تو بعد اگر اس کائنات کسی دا مقام ہے تے امام الانبیاء محمد رسول اللہ دا مقام ہے. کون آندا نبی پاک دا شان نہیں مانتے. وہ اسی تے آنے ہاں کوئی ولی, کوئی پیر, کوئی پیغمبر, کوئی امام, کوئی شاہ, کوئی امام زادہ. ساری کائنات دے نبی, ولی, پیر, پیغمبر, امام, سید سارے مل جان میرے نبی دی قدمہ دی خاک دا مقابلہ بھی نہیں کر سکتے. اتنا مقام ہے میرے پیغمبر دا, اتنی عظمت ہے میرے نبی دی, اتنا شان ہے میرے نبی دا. اور پھر دیکھو جی میں ذات سارے نبیاں تو میرے نبی دی آلہ, جی میں رسالت میرے نبی دی سارے رسولہ تو
اللہ ایویں معجزات بھی میرے نبی دے سارے نبیاں تو اللہ جیڑے معجزات رب نے اپنے نبی نو دیتے نے کسی اور نبی نو نہیں دیتے. انشاءاللہ زندگی رہی تے ایتھوں ہی گل اگوں شروع کران گے. میرے پیغمبر کو مکے والے آئے آندے نے کوئی نشانی وکھا. میرا نبی لے کے مناچ نکل گیا. پھر اوتھے نشانی وکھائی. کیڑی وکھائی تے ہور کیڑیاں کیڑیاں نشانیاں میرے نبی نے وکھائیاں. انشاءاللہ زندگی رہی تے اگلے جمعے بیان کروں گا. سبحان ربک رب العزت عما یصفون. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اے دعا دی درخواست ہے. فاروق صاحب بہت علیل نے ہسپتال وچ تشویشناک حالت ہے. اللہ اے جڑے جنہ دے بارے دعا دا آکھیا گیا ہے میرے اللہ انہاں نو صحت کاملہ عاجلہ عطا فرما. اللہ اگر انہاں دی زندگی ہے تو انہاں نو شفاء کاملہ عاجلہ عطا فرما. اور اگر تیرے کاغذاں چ انہاں دی زندگی اختتام دی طرف روان دوائیں تو اللہ انہاں واسطے آسانی پیدا فرما. اور بیماراں واسطے دعا دی درخواست کی گئی. اللہ جننے بھی بیمار نے بڈھے جوان بچے مرد و خواتین اللہ سب بیماراں نو صحت کاملہ عاجلہ عطا فرما. اللہ جڑے فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما. ساڈے بھائی ایک سلیم صاحب انہاں دی اہلیہ فوت ہو گئی نے 2 دن پہلے. اللہ انہاں نو جنت الفردوس وچ اللہ مقام عطا فرمائے. اور جڑے جڑے مرد و خواتین جڑے جڑے دنیا تو مسلمان جا چکے نے اللہ کروٹ کروٹ انہاں نو اپنی جنت وچ اعلیٰ مقام عطا فرما. کسی سوال کیتا ہے کیا قرآن پاک کا پیچھا ہوتا ہے؟ بعض لوگ کہتے ہیں پیچھا ہوتا ہے. قرآن پاک دا پیچھا ہون دا مطلب ہے کہ قرآن نو پڑھنا چھڑ دیو قرآن تے عمل کرنا چھڑ دیو. اے مطلب ہے قرآن دا پیچھا کرنا. جڑا اساں بنایا نا کہ قرآن ال کنڈ نہیں کرنی اے کسے حدیث وچ نہیں آیا کہ قرآن ال کنڈ کرن تو نبی پاک نے منع فرمایا ہوئے. قرآن دی بے ادبی اے وے کہ قرآن نو پڑھن تو پیچھا بندہ کر چھڑے. قرآن نو سمجھن تو پیچھا کر چھڑے. قرآن نو منن تو پیچھا کر چھڑے. اصل بے ادبی قرآن دی ہے. ویسے قرآن دا ادب کرنا چاہیے. قرآن نو اچھی جگہ تے ٹھیک ہے رکھنا چاہیے. قرآن نو صاف ستھری تھان تے رکھنا چاہیے. قرآن نو پڑھنا چاہیے. قرآن نو اچھے طریقے نال پکڑنا چاہیے. قرآن نو کسی ریل تے رکھ کے پڑھنا چاہیے. حالت پاکیزگی چ پڑھنا چاہیے. ناپاکی دی حالت چ قرآن نو ہاتھ نہیں لگانا چاہیے. یہ سارے ادب قرآن دے ہیں نے لیکن اصل ادب قرآن دا اے وے کہ قرآن نو پڑھیا جائے قرآن نو سمجھیا جائے اور قرآن تے عمل کیتا جائے. جیڑا بندہ قرآن پڑھدا نہیں قرآن نو سمجھدا نہیں وہ قرآن دا بہت بڑا بے ادب ہے. اور قرآن دا بہت بڑا سارے بولو بے ادب ہے. اللہ سانو سمجھ عطا فرمائے. دوجی گل کسے بھائی نے سوال کیتا ہے کہ اے جڑا کاروبار وچ بعض لوگ شراکت کرتے ہیں شراکت کرتے ہیں پیسے دیندے نے لیا بھائی میرے پیسے بھی وچ پا لے تے جیڑا کو منافع ہوئے گا اینے بھائی تو مینوں دینے کرنے نے. اس مسئلے دی وضاحت سمجھ لو. جیڑے لوگ اس طریقے دے نال شراکت کرتے ہیں کہ لو جی نفع تے نقصان دی شراکت جے نقصان ہویا تے اسی نقصان وچ بھی برابر دے شریک ہاں جے فائدہ ہویا تے فائدے چ بھی اسی برابر دے شریک آ. یا جیڑے حساب نال بھی جیڑی مناسبت نال بھی حصہ پایا ہے اس مناسبت نال جنہ فائدہ لینا ہے انہاں نقصان بھی برداشت کرنا ہے تے پھر تے شراکت ٹھیک ہے پھر تے مضاربت ٹھیک ہے. تے جے آکھو کہ میں وہی صرف نفع وچ شریک ہاں نقصان وچ نہیں تے پھر وہ کاروبار حرام ہے. پھر وہ کاروبار حرام ہے. دوجی گل ہے بعض لوگ نفع فکس کر چھڑ دے. اور جی تسی مینوں اینے پیسے دیو
تے میں کاروبار کرانگا تے ہر مہینے تانوں 5000 روپیہ دیا کرانگا یا ہر مہینے تانوں 10000 روپیہ دیا کرانگا، اے جیڑا رقم دا تعین کرنا ہے، رقم نو مختص کرنا ہے کہ اینی رقم میں ہر مہینے دیا کرانگا، اے کاروبار بھی حرام ہے۔ بولو کی ہے؟ اے منافع حرام ہے۔ ہاں تسی فیصد مقرر کر سکتے ہو، فیصد کنی؟ اور لو جی جنہ بھی فائدہ ہویا، جنہ بھی منافع ہویا، او دے وچوں بھائی 1% تیرا تے 2% میرا، یا بھائی ادھا تیرا تے ادھا میرا، یا بھائی 2 حصے تیرے تے 1 حصہ میرا۔ حصہ مقرر کر سکتے ہو، فیصد مقرر کر سکتے ہو، رقم مقرر نہیں کر سکتے۔ فیصد مقرر کرنے دا فائدہ کی ہے؟ اگر ایک مہینے بندے نوں 10 روپیے بچتے ہیں تو ٹھیک ہے، 5 2 مہینے لین گے، اگلے مہینے 8 روپیے بچتے ہیں، 4 2 مہینے لین گے جی ادو آدھے، اگلے مہینے 5 روپیے بچتے ہیں، 2.5 روپیے لے لین گے۔ تے جے تسی رقم مقرر کر چھڑو کہ جناب 10 روپیے میں تینوں ہر مہینے دیا کرانگا، تے اگلے مہینے بچن ہی 8، ہن 2 کولوں پا کے دے گا وہ، جدو 2 کولوں پا کے دے گا انہوں گھاٹا پیا تے تینوں فائدہ ہویا، تے نفع نقصان کی شراکت رہی نہ رہی تے کاروبار حرام ہو گیا۔ اس واسطے بچو نہ لوگاں تو جہے تواڈے کولوں پیسے لے کے آندے نے تانوں ہر مہینے 20,000 دیاں کران گے، حرام کاروبار ہے، بالکل جائز نہیں۔ ہاں شراکت کر، مزاربت کر، نفع نقصان دے نال کر، اور رقم متعین نہیں کرنی، فیصد مقرر کر۔ جنہ منافع ہویا اینے فیصد تیرا تے اینے میرا، اور جنہ بھی ہوئے اونا ہو جائے گا۔ اللہ اللہ خیر سے اللہ گل کو سمجھ آ گئی جے؟ مسئلہ سمجھ آ گیا جے؟ کل پرسوں لاہور دے اندر چونگی امر صدو دے علاقے دے وچ ایک مسجد نو کچھ شر پسنداں نے رات دے ہنیرے چ گران دی کوشش کیتی ہے۔ وہ جڑے گران والے نے وہ بھی آندے نے اسی عاشق رسول ہاں، مسلمان ہیں، تے جڑی مسجد ہے وہ بھی مسلمانہ دی ہے۔ ہن کی کریے؟ مسجد بھی کنہ دی ہے؟ قادیانیہ دی نہیں، مرزیہ دی نہیں، شائیاں دا گرجا نہیں، یہودیاں دی عبادت گاہ نہیں، سکھاں دا گردوارہ نہیں، مسلمانہ دی مسجد، اہل الحدیث مسجد۔ تے گران والے اپنے آپنوں عاشق رسول کہلوان والے، تے پولیس دی سرپرستی دی اندر آ کے انہوں گران دی کوشش کیتی گئی ہے۔ اسی سارے احتجاج کرنے ہاں کہ حکومت چاہیے، حکومت مسلمانہ دے مسجدہ دی حفاظت کرے، تو اس احتجاج شامل ہو، سارے شامل ہو۔ اسی حکومت کو مطالبہ کرنے ہاں مسجد جس مرضی مسلک دی ہوئے، وہ اہل سنت دی ہوئے، اور دیوبندی ہوئے، بریلویاں دی ہوئے، وہ اہل حدیث دی ہوئے، جنہوں مسجد آکھیا جاندہ ہے، او مسجد رب دا گھر ہے تے انہوں ٹان دا حق کسے نو؟ اگر اے حکومت نے اس کام نو بند نہ کیتا، اللہ دی قسم اٹھا کے کہنا اسی اہل حدیث پھر اپنی مسجدہ دی حفاظت آپ کران گے انشاءاللہ۔ پھر او دے واسطے سانو جو کرنا پیا اسی کران گے۔ اور اے اعلان صرف میں اپنے اللہ نہیں کر رہا، اپنی جماعت دے قائدین دی طرفوں اعلان انشاءاللہ کر رہے ہیں۔ ساری جماعت اہل حدیث مشترکہ جتنیاں بھی اہل حدیث جماعتاں نے سب دے قائدین دی طرفوں اعلان ہے، اگر اے مسجداں دی توہین اور مسجداں نو گران دا عمل بند نہ کیتا گیا، اہل حدیث پھر مسجداں دی حفاظت آپ کرن گے انشاءاللہ۔ اور سانو حفاظت کرنی آندی ہے، سانو حفاظت کرنی آندی ہے اللہ دی رحمت دے نال۔ اسی جماندرو اللہ دی رحمت نال مجاہد پیدا ہونے ہیں، ساڑھے دل وچ رب تو علاوہ کسے دا ڈر، قانون دا احترام اپنی جگہ، وڈے چھوٹے دا احترام اپنی جگہ، مگر زیادتی برداشت نہیں۔ یہ اساں احتجاج کیتا ہے، اور انشاءاللہ سانو یعنی لاہور دی انتظامیہ نے آکھیا کہ 2-3 دنوں چو بندے گرفتار ہون کے جنہ ساری قسم کیتا ہے، اگر نہ ہوئے تو انشاءاللہ اسی بھرپور احتجاج جاری رکھاں گے۔ مسجداں دا تحفظ کرنا مسلمانہ دی ذمہ داری ہے، اور تہاڈی ہے کہ نہیں؟ تسی مسلمان ہو، مسجداں دی حفاظت کرنی چاہیے کہ نہیں؟ کرو گے؟ انشاءاللہ کریں گے، اور بلا امتیاز
کسی بھی مسلک دی مسجد ہوئے اسی او دی حفاظت کران گے انشاءاللہ، کیونکہ ساریاں مسجداں کدیاں نے اللہ دیاں نے، اور اللہ دے کران دا اسی انشاءاللہ حفاظت کران گے۔ اسی جاننے ہیں حفاظت کرنی، ساڈے رب نے سانو جاج دسی ہے، بیت اللہ نو ٹھان آیا سی نا ابرا، تے رب نے کنوں کہ لیا سی؟ نکیاں نکے پرندیاں نو، علم تارا کیف فعل ربک باصحاب الفیل، ایڈے ایڈے پرندے آئے سن جنہاں نے ایڈے ایڈے وڈے ہاتھی مار مکائے سن۔ اوے اسی بھی اللہ دی رحمت رب دیاں ابابیل لاواں، اسی اللہ دی رحمت اٹھا گئے، توحید و سنت دے کینکر برساواں گے انشاءاللہ، اے شر پسند مقاماں گے۔ اللہ سانو توفیق عطا فرمائے، اور اللہ تو انو مینو ہمت بھی عطا فرمائے، اور لوگو اللہ دی قسم